السلام علیکم۔ وعلیکم السلام جی بھائی جان۔ کی حال آ؟ الحمدللہ بھائی۔ یار۔ جی بھائی جان۔ یار بھائی، کداں لائی کھجور؟ ایہہ بھائی جان 250 روپے پائیا جی، آہ 200 روپے پائیا جی، آہ 150 روپے پائیا جی، پیور ایرانی جی۔ کھجوراں چنگیاں۔ میں نا بھائی جان ویکھو، سونا مال آ بھائی جان، سونا مال آ، چیک کرو۔ آہ تے کانیاں وچ۔ آہ وچ کیڑا یار چھوٹا جیہا۔ بھائی ایہہ ایڈا کو کیڑا ہونا، ہور ایڈا تھوڑی نا ہونا اے۔ کی ہو گیا بھائی جان؟ چنگے بھلے بھائی یار۔ اچھا، کداں آہ جیہڑیاں کداں؟ بھائی جان 150 دی پائیا وے، آہ 200 دی پائیا جی، آہ 250 دی پائیا بھین۔ یار، اسیں نا اصل دے وچ مظہر اعوان نوں تسیں جاندے ہووو گے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، ہاں جی، ڈیلر۔ اوہناں دے ڈیرے تے افطاری اے یار۔ جنی دل کردا لوو بھائی جان، کی ہویا؟ ریٹ سانوں مناسب کر لو یار۔ کیہڑی کرنی آ بھین، دسو، حکم لاؤ۔ تسیں ایہدا کی ریٹ لاؤ گے سانوں لیس کر کے، ایہدا کی تے ایہدا؟ بھائی جان تہانوں 550 روپے کلو لگ جوگی۔ اچھا۔ آہ تہانوں 700 روپے کلو لا داں گے بھائی جان، 800 بندی آ، آہ تہانوں 900 روپے کلو لا داں گے۔ بھائی جی گل سنو، گل ایداں آ کہ مظہر اعوان نوں تسیں جاندے او، ایس علاقے دی مشہور ہستی آ، پیسے والا بندہ، اوہناں دے ڈیرے تے جا کے افطاری کرنی آ۔ بھائی جان کوئی نہیں، تسیں جنی مرضی لے جاؤ، ریٹ کوئی مناسب کرو۔ نہیں، مناسب لا۔ بھائی تسیں ویکھو، ایدھر ویکھو نا، کھجور تہانوں چیک کرائی میں نا۔ یار کھجور بھائی، کمال ایرانی کھجور آ بھائی جان۔ اوہناں دے حساب دا ریٹ کچھ ہور گھٹ کرو، 50 روپے ہور گھٹ کر لو۔ بھائی جان 50 روپے گھٹ کرتے، ہن اسیں وی مزدور بندے آں، ریڑھی لاؤندے آں بھائی جان، کنے گھٹ کر لئیے؟ تسیں ایہہ تاں دیکھو نا، افطاری کتھے آ؟ مظہر اعوان دے ڈیرے تے بھائی۔ ہن ساڈے وڈے آ سر، ایہہ پورے پنڈ دا سرمایہ بھائی مظہر اعوان، تسیں جدوں کہو گے اوداں کر لیں۔ چلو 50 روپے ہور گھٹ کر لیو۔ ہاں، چلو۔ ایداں کر لو جی۔ اچھا، ایداں کرو تسیں۔ کیہڑی کر دئیے بھائی جان؟ آہ کر دئیے تہانوں، آہ 900 روپے۔ ایہہ وی کر دیو تسیں، ایہہ وی کر دیو، ایہہ وی کر دیو۔ تنے کنیاں کلو کلو کر دئیے جی تنے؟ نہیں، 15 کو روپیاں دی آہ کر دیو، 15 کو دی آہ، 30 دی آہ کر دیو۔ لگ لا دتا بھائی، کی ہو گیا؟ کی ہویا؟ او تہانوں بھائی میں 500 روپے کلو لا دتے، تسیں مینوں 15 روپے دی کھجور کہندے پئے آ۔ ہلے آ تسیں دوویں جنے۔ نہیں، او اپنیاں بھائی صحتاں ویکھو تے اپنے قد کاٹھ ویکھو تے 15 روپے دی کھجور منگدے پئے تسیں۔ ویرے، اسیں اوتھے افطاری او بھائی، مظہر اعوان دا کیہا تسیں، مظہر اعوان دا۔ مظہر اعوان دے کرنے یار۔ او بھائی کی میں بھائی، تسیں مذاق کردے پئے ساڈے نال؟ میری گل سنو۔ نہیں بھائی، میری روزی روٹی آ۔ اک منٹ رک جاؤ بھائی۔ نہیں، نہیں، ایہہ تسیں مذاق کردے پئے میرے نال؟ نہیں، نہیں، مذاق نہیں۔ 15 روپے دی کھجور، میری گل۔ کی گل دس۔ بھائی جی، مذاق نہیں کر رہے اسیں، حقیقت گل کر رہے۔ مظہر اعوان دے ڈیرے تے، مظہر اعوان دے ڈیرے تے تسیں 15 روپے دی کھجور نال افطاری کراؤنی تسیں جا کے بھائی؟ نہیں، نہیں، نہیں۔ ایسے ہی شریف آدمی آ یار تسیں۔ یار، اوہدے ڈیرے تے توں نہیں، نہیں، اوہناں نے یار، ایہناں نوں دسو، اوہناں نے افطاری نہیں کرانی۔ ایہہ کھجوراں تے اسیں اوہناں دے ڈیرے تے بیٹھ کے کھانیاں، کیونکہ اسیں اوہناں دے ڈیرے تے رنگ دا کم کردے آں۔